نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ ہر امت دا کوئی نہ کوئی بڑے تو بڑا فتنہ ہے، میری امت دا سب نالوں بڑا فتنہ مال ہے۔ اے مال لوگاں کولوں پیار کھو لوے گا، اے مال لوگاں کولوں مسجداں کھو لوے گا، اے مال لوگاں کولوں قرآن کھو لوے گا، اے مال لوگاں کولوں محبتاں کھو لوے گا، اے مال لوگاں نو جانور بنا دے گا۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ مینوں ڈر لگدا ہے کتے تسی مال دے پیچھے لگ کے میری امت اپنے دین نو برباد نہ کر لوے، کتے اپنی آخرت نو برباد نہ کر لوے۔ اور میں حیران ہویا نبی علیہ السلام دی ایک حدیث پڑھ کے، آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دو بھکھے بھیڑیے بکریاں دے ریوڑ اندر کل دیو، بکریاں دے باڑے اندر کل دیو۔ نبی پاک فرماندے نے دو بھکھے بھیڑیے اینا بکریاں دے ریوڑ دا ستیا ناس نہیں کر دے، اینی خرابی بکریاں دے ریوڑ اندر نہیں کر دے جنہ مال دا لالچی آدمی اپنے دین دا نقصان کر دے، اپنی آخرت دا نقصان کر دے، اپنی قبر دا نقصان کر دے۔